الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين وللمؤمنين يوم يقوم الحساب. صدق اللہ العظیم. درود پاک. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. انتہائی قابل عزت و قابل تکریم حاضرین محفل، معزز بزرگوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، مسجد مدرسہ دے اندر گھراں دے اندر تشریف فرما انتہائی قابل عزت و قابل تکریم ماؤ، بہنوں، بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ ثم الحمدللہ. پاک ذات رب العالمین دی ذات دا لکھ لکھ شکر، او دا کرم، او دا فضل، او دی مہربانی کہ جس ذات نے اساں تمام مرد و خواتیناں کچھ دیر مل بیٹھ کے ذکر خیر کرن دی، ذکر خیر سنن دی، اپنی مرحومہ مغفورہ بہن بیٹی دی روحاں ایصال ثواب کرنی ہمت و توفیق نصیب فرمائی. اے اج نی تقریب، اے اج نا پروگرام جڑا کہ خانہ خدا
مسجد سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے اندر ادارہ سراج العلوم دے اندر انعقاد پذیر ہے. آپ تمامی حضرات اگاؤ کہ اس مرحومہ مغفورہ نیروہ ایصال ثواب واسطے ساڑھے انتہائی محترم مہربان جناب محترم قبلہ ربانی صاحب اپنی مرحومہ مغفورہ زوجہ محترم بھائی محمد سلیم عرف چیمہ، محترم بھائی محمد صابر صاحب، محترم بھائی قیوم صاحب اپنی مرحومہ ہمشیرہ صاحبہ اور ساڑھے دل عزیز محمد نعمان عرف لالینی مرحومہ والدہ نیروہ ایصال ثواب واسطے اس پروگرام نے انعقاد کیتا گیا. میں اس موقع تے جتھے اپنے انہاں بھراواں اگے محمد سلیم اگے، محمد صابر اگے، قیوم اگے اور قبلہ ربانی صاحب اگے، نعمان اگے اظہار افسوس کر رہا ہاں. اتھے انہاں ساریاں بھراواں اور جتنی بھی خواتین تشریف فرماون اوپر انہاں دی دعا نل اے اللہ نے حضور اسی التجا بھی کر رہے ہیں کہ اللہ تعالیٰ اس ساڑی مرحومہ بہنی بخشش فرمائے. ماں بڑی عظیم چیز ہونی، دنیا تو جسنی ماں چلی جائے وہ اولاد ہی اس کمیاں محسوس کرنی. ہر آدمی اس کمیاں محسوس نہیں کر سکنا. اس بچے نے بڑی تمنائی اور اس ماں نے علاج واسطے بہت کوشش کی تھی، لیکن زندگی اور موت اللہ نے وس وچے انسان کوشش کر سکنا. اولاد ہی اس نہ حق بننا یا تے اولاد ہی اس نہ حق بننا یا اور ہر اولاد نہ فرض ہونا. اللہ تعالیٰ اس کی محنت قبول فرمائے. اس کی خواہش ہے کہ اچھا جا پروگرام ہوئے، میری ماں واسطے اجتماعی دعا ہوئے. بچہ یا اپنا اس نہ ذہن ہونا، کدی روڈ نہ آکھے، کدی آکھے میں کسی گلی میں ایسا کیا. سب تو بیسٹ اور بہترین جگہ جڑی وہ اللہ نہ گھر ہے. محفل وچ روحانیت بھی ہونی، لوگاں نہ ذہن بھی دائیں بائیں نہیں ہونا، ڈسٹرب نہیں ہونا، صرف اپنے رب وال متوجہ ہونا. تے میں کہہ توں زیادہ خرچہ نہ کر، باہر لاسے ٹینٹ نے پیسے ہوسن، دریاں ہوسن، کرسیاں اور انتظام ہے. اللہ نہ گھر ہے، اتھے کوئی پیسہ پائی نہیں. تے اتھے پروگرام تو رکھ اس انعقاد کیتا. اس تو قبل تساں قاری شہد صاحب نے نعت بھی سنی، اور بھی حضور سنا نبی علیہ السلام نے سنا خان تسا سنیں. میں کوشش کرساں کہ جڑے تسی برادری دار مہمان تسی آئے ہو، تساں مغرب نے نال دعا کر کے کھانا کھلا کے چاڑنے گھریں بھیج دیئے. مقامی تے چلو مقامی ہو جڑے باہر تو آئے ہو. بس اتنا ہی تھوڑا جا مختصر جا 2-4 ضروری گلاں میں آپ دوستوں نے کوشش گزار کرسا. اس تو بعد انشاءاللہ ختم شریف دعا ہو سی اور اسی سارے مہمان جڑے خواتین انہوں نے علادہ انتظام ہوتے مردہ واسطے علادہ. تو اے بلکہ اس واسطے نہیں، میں آپ دوستائیں کو بھی گزارش کراں، اے پہلے دن تو اس مسجد نہ سان جب قیام کیتا رکھا، پورے اہل علاقہ واسطے میری آفر ہے کہ ساڑھے نبی علیہ السلام جڑے کریم آقا ہے، ساڑھے رسول نماز تو علاوہ بھی، کیونکہ مسجد جڑی اے مسلمانہ نی مرکزی جڑا اے مرکز ہونا ہر لحاظ واسطے، دین اور دنیا سب معاملات واسطے، ہر اچھے کام نہ آغاز تسی مسجد چو کرو. ٹھیک ہے؟ تو میں پوری کمیونٹیاں، کیونکہ شہر تنگ جگہ اہل علاقہ دعوت ہے کہ کوئی فوتگی ہو ونجے اس واسطے بھی، کوئی خوشی نہ موقع ہوئے تامی یہ تلے مسجد ہے، اتلے دوئیں حال مدرسے نے ہنگامی طور تے اور جمعے واسطے اسی نماز واسطے بھی استعمال کرنے ہیں. لیکن اس نیت نال بنائے گئے کہ دوہاں جگہ تے طلباء بھی پڑھسن، لوگ نماز بھی پڑھسن، اور فاتحہ درود اگر کسی نے خوشی نہ کو موقع، غمی نہ موقع،
وہ آن کے اپنا اجتماع بھی کر سکنے، مرد و خواتین علادہ حال بغیر کسی کرائے نے بہ سکنے اور اپنا روٹی پانی بھی کھا سکنے. ایک خوشی واسطے بھی وقفے اور غمی واسطے بھی. تو ایک تو یہ دوستاں آئندہ بھی ذہن وچ رکھو، ہر دوست واسطے آفر ہے، اللہ نہ گھر ہے، یہ کسی نے مالکیت نہیں، یہ سب مسلمانہ نے مشترکہ پراپرٹی ہے. اس نے عزت و وقار، اس نے دیکھ بھال اور اس نے احترام اساں سارے ہوتے فرض ہے، کیونکہ اللہ نے نہ وقف ہے، مالکیت کسی نے نہیں. دوسری بات ہے میں جو آپ نے گوش گزار کر رہا ہوں، میرے قبلہ علامہ مجتبیٰ صاحب ساڑھے بزرگ عالم دین اور ساڑھے سرن تاجن، علامہ مطلوب صاحب آپ بھی تشریف لے آئیں، علامہ مجتبیٰ صاحب نے صاحبزادے بھی دیگر جڑے علماء آئیں، حاجی محمد دین صاحب دیگر لوگ، میں اہل خانہ کی طرف سارے نے شکریہ ادا کرنا. بھائی ماں تے میں عرض کر رہا جی، ایک ایسا عظیم رشتہ، ایک ایسا قبلہ ربانی صاحب حضور اگے آسو، ربانی صاحب ایتھے آ جاؤ، بسم اللہ. ایک ایسا عظیم رشتہ جی کہ کائنات وچ اس جا سچا تے سچا ہور کوئی رشتہ نہیں جی. میں وقت تھوڑا مگر آپ بڑا ایک قیمتی عنوان دینا چاہنا جی. جس عورت نے ایصال ثواب واسطے اسی بیٹھے ہوئے ہیں، لفظ عورت تے غور کر سو جی. عورت جیڑی اے بہت عظیم شے وے، اگر اس نے رشتیاں اور اس نے ناواں نے تقدس سمجھا وجے، اے دنیا تے آنی تا عورت جڑی کسی نے بیٹی نہ نام لے کے آنی کہ فلاں نے ہاں بیٹی ہو گئی، عورت بچی ہو گئی. پھر ایک کسی نے بہن بھی اخوانی، پھر ایک کسی نے اللہ ایسا زندگی دے تب بیوی بھی اخوانی. اللہ اس تے ہور کرم نے دروازے کھولے، اس نے گود ہری کرے تا پھر آخری رشتہ ماں کہلوانی جا. یہ چار ان جس نے نا اور بھی پھوپھی ماسی چاچی بہوں نامن جڑے رشتے اللہ بڑھائیں، لیکن یہ او رشتے ہیں جڑے عورت نے دنیا تو آن تو لے کے قبر تک بہوں قریبی رشتے ہیں جی، بڑے اہم رشتے ہیں جنہاں بڑا درجہ بھی دیتا گیا، بہت فضیلت دیتی گئی. ٹھیک ہے، پہلے بیٹی، پھر کسی نے بہن، پھر کسی نے بیوی اور پھر کسی نے ماں بننی جی. انہاں چار رشتے اپنے ذہن وچ رکھو جی. اللہ بیٹا دیتا ایک رحمت، نبی علیہ السلام فرما کہ جساں اللہ بیٹی چاہ دیتی اس ماں باپ نے گھر او بیٹی 21 رحمتاں لے کے آئی ہے. آکھو سبحان اللہ، محبت نال کہہ دیو سبحان اللہ. 21 رحمتاں جی، 21 رحمتاں میرے کریم آقا نے فرمایا. ان رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نہ فرمانے پاک سنے ہوں. نبی کریم نے فرمایا اللہ نے جنہوں 3 بیٹیاں دیتیاں، 3. اس جملے تو بعد اس پورا فرمان میں سنا سا، لیکن اس فرمان تو بعد کچھ غلام روئن. حضور پوچھا تسی کیوں روئے ہو، پریشان کیوں؟ یا رسول اللہ اے حکم تا انہاں واسطے جنہاں 3 تے جساں اللہ 3 دیتیاں ہی نہیں، دیاں ہی 2 دیتیاں. کچھ پھر روئن. حضور فرمایا تسی کیوں؟ یا رسول اللہ اے انہاں واسطے جنہاں 2 جساں دیتی ایک بیٹی. نبی کریم نے فرمایا اللہ نے جنہوں 3 بیٹیاں دیتیاں، فرمایا جنہوں 2 دیتیاں یا 1 دے دیتی ہے، اس باپ نے حلال رزق نال پرورش کی تھی، اپنی بیٹی دی اچھی تعلیم و تربیت کی تھی، جوان کر کے انہوں گھر ٹور دیتا، نکاح کر دیتا. میرے نبی کریم نے فرمایا باپ نے 20 یا 25 سال خدمت کی تھی ہے، پالیا وے، جوان کیتا وے. نبی کریم نے فرمایا انہیں بھی جا کے گھر ٹور دیتا ہے. میں محمد والوں اس باپ نو جنت دی بشارت ہووے.
فرمایا نبی کریم نے اس پیواں حضور نے کی فرمایا میرے والوں جنت دی بشارت ہو جسا پہلے فرمایا ترے پھرے دو نے متعلق بھی آخری حضور نے ایک نے متعلق بھی فرمایا ایک دھی بھی جسا اللہ دیتی جی اور اس حق ادا کیتا پیو ہونے نا حق ادا کیتا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں محمد والوں انہوں جنت دی بشارت ہوئے اے پہلا نا گن کے آئی دنیا تے جی عورت دھی آلا بیٹی آلا پہلا نا گن کے آئی تے پیو حق ادا کیتا تے تکو اللہ نہ کرم ویکھو ہن پیو نے گھروں پہ وینی پیو اپنی توفیق نے مطابق ٹورنا پیا داج پہ دینا سونا پہ دینا بچیاں اور خدمت پہ کرنا گھروں ٹورنا پیا بڑا افسردہ ہو کے کہ دیواں اوکھا پالے گھروں پہ ٹورنا لیکن قدرت نے آواز بیانی کہ اگر حق ادا کیتا ہی تے غم نہ کر دیواں تو تا مال دے کے پہ ٹورنا تے بھی خالی نہیں پئی وے نہیں تینے نامے جنت لا کے پئی وے نہیں یار محبت نال کہہ دیو سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ میرے بھائیو توجہ کریو ایک کسے دے گھر چلی گئی بیٹی دا نام تبدیل ہو گیا ایک کسے دی بیوی بن گئی ادا کوئی خامند بن گیا ترے جملیاں وچ حکم نال شریعت دے اتنے حق مہر دے بدلے انہیں قبول کر لیتا او دی بیوی بن گئی او دے سر دا او مرد تاج بن گیا او دا مجازی خدا بن گیا میرے کریم آقا نے فرمایا اے باپ دے گھر آئی سی 21 رحمتہ لے کے جان لگی جنت باپ دے حوالے کر کے جا رہی ہے ہن جدے گھر جا رہی ہے اے عورت اے نہ سوچی میں آئی ساں 21 رحمتہ لے کے باپ دے گھروں جا رہی ہاں جنت باپ دے حوالے کر کے جا رہی ہاں آپ تے خالی ہاتھ رہ گئی ہاں میرے نبی نے فرمایا نہیں جیڑی عورت کسے خامن دے گھر چلی گئی نکاح وچ میرے نبی نے فرمایا اگر 5 وقت دی نماز دی پابند ہے اللہ دے حکم نو منن والی ہے اپنے خامن دی تابعدار ہے میرے نبی نے فرمایا اگر اس حالت وچ کسے بیوی نو موت آ گئی ہے نماز پڑھ دیاں خامن دی تابعداری کر دیاں میرے نبی نے فرمایا او خالی دنیا تو نہیں گئی بلکہ ایسی عورت نو بھی میں محمد والوں جنت دی بشارت ہوئے اللہ اکبر یا رسول اللہ حضور نے کی فرمایا پیو نے گھر آئی 21 رحمتہ جان لگی جنت اس نے حوالے آپ کسی نے گھر گئی تو خالی نہیں اگر خامد نہیں تابعدارے نماز نہیں پابندے میرے نبی نے فرمایا ایسی بیویاں بھی میں محمد والوں جنت دی بشارت ہوئے اللہ اکبر سبحان اللہ اگلا جملہ سنیو میرے نبی نے فرمایا آئی سی کی رحمتاں گئی ہے پیو نو جنت دے کے آپ خامد دے گھر گئی جنت دی مالک بن گئی میرے نبی نے فرمایا اگر خدا او دیتے کرم دے دروازے کھول دے وے او دی گود ہری کر دے وے رب نو ماں چا بناوے پتر دے وے یا ماں دے وے ہن عورت دا نام بدل گیا آئی سی کسے دی بیٹی کسے دے گھر گئی بیوی بن گئی ہن اللہ نے انہوں ماں دے درجے تے فائز کر دیتا ہے ہن آپ کسے دی ماں بن گئی ہے میرے نبی نے فرمایا او میرے غلاموں اے دنیا تے آن والی عورت جڑی 21 رحمتاں لے کے آئی سی اے ہن ماں بن گئی ہے او میرے غلاموں ہن تی اللہ نے جنت اس ماں دیاں پیراں وچ رکھ دیتی ہے ہن تے جنت اللہ نے ماں دیاں پیراں وچ رکھ دیتی پیراں تھلے اللہ نے جنت رکھ دیتی ماں دیاں پیراں تھلے جنت اللہ نے رکھ دیتی ہے اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب کہہ دیو نہ اعلان کر دیو وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین اچھا حسن سلوک کرو بہترین سلوک کملی والے جے ماں باپ کافر ہو جان
فرمایا پھر بھی اچھا سلوک کملی والے جے ماں باپ گناہ دا حکم دین اولاد نو کفر دا آرڈر دے دین فرمایا ماں باپ دے کہنتے گناہ نہ کریو اللہ دی نافرمانی نہ کریو ماں باپ کل دور ہو جاویو پر انہاں دے سامنے اف تک نہ کریو بولیو نہیں کملی والے ماں کافرے پتر مومنے دی مسلمانے کلمہ اولاد پڑھ دیئے ماں باپ کافر نے میرے نبی نے فرمایا جے ماں کافر ہے وہ آپ جنت دی مالک نہیں وہ آپ جنت دی مالک نہیں اللہ دی مجرم ہے خدا دی جرم دارے جہنم جائے گی پر اولاد جے کدے مسلمان ہے ماں باپ دی عزت کر دیئے میرے نبی نے فرمایا جہنمی ماں دیا پیرا تھلے بھی مسلمان اولاد واسطی اللہ نے جنت رکھی ہے آئے میرے بھائیو ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے ایتی ہوئی جاندائے ماں جدی موئی ہے اور قدر پوچھ ماں دی اس کو لو جنہیں مانی ٹھڈڑی چھانائی صدا روے دکھاں دی دپاں تے سڑدا جدے سر تے صدیقی مانائی اور ماما ٹھڈیاں چھاواں سچ یاد نے لوگ سیانے جدوں یہ سایہ سر تو ڈھلی جائے نہیں رہندے ہوشی ٹھکانے اور ماں جیا گھر چھاویں بوٹا تے کدرے نظر نہ آوے ماں دیا پیرا تھلے جنتی رب نبی فرماوے میرے بھائیو نبی کریم دا دربارے مرد و خواتین دل دیاں تختیاں تے لکھے لے جاویو نبی پاک دا دربارے کملی والے دے دربار وچ ایک عورت آ گئی لمبا جیا قدے ساولا جیا رنگے چادر دی انہیں بکل ماری ہوئی ہے نبی پاک نے بی بی نو دیاں ویکھیا او چادر جدا اللہ قرآن میں ذکر کردہ کہندہ یا ایوہ المزمل کدے کہندہ یا ایوہ المدثر صحابہ فرماندے نے نبی پاک نے بی بی دے بین واسطی اپنی مزمل دی چادر وچھا دیتی عورت کملی والے دے قریب آئی نبی کریم دے قریب آن کے رسول اللہ دے متھے تے پیار دین دیئے صحابہ کہندے اسی حیران ہو گئے او جس رسول دے پیر چمن واسطے ترستے رہنے ہاں اے شانہ والی کونے جڑی کملی والے دا متھا پہ چم دیئے نبی پاک نے چادر تے بٹھا دیتا حضور کول بہ گئے انج بہ گئے جویں نکا کوئی کسے وڈے کول ادب نال بہندا ہے نبی پاک نال گلاں کر دی رہی کملی والے جبین جھکا کے سن دے رہے جدوں اٹھ کے جان لگی کملی والا نال ٹر پیا جاندی واری نبی پاک نو پیار بھی دیندی ہے نالے کملی والے دے موڈے تے تھاپڑا بھی مار دیئے صحابہ کہندے اسی حیران ہو گئے او رسول جدا رحمت والا ہاتھ پوری کائنات تے ہووے ہائے ماں کونے جڑی رسول نو تھاپڑے پہ مار دیئے جدوں چلی گئی غلامہ نے کیا سونیا شانہ والی کونے جدے بین واسطے چادر بچھائی جے آپ نو چم دی رہیے پیار کر دی رہیے میرے نبی نے فرمایا غلاموں سنو اے آن والی میری سکی ماں نہیں اے میری او رضائی والی ماں میں جدا نا حضرت حلیمہ سادیا وے انہیں بچمن وچ مینو دودھ پلایا وے آج میرے کول آئی سی او غلامو اگر اس چادر کولوں ود کے بھی کوئی چیز ہویا آج میں ماؤدیاں پیراں وچ وچھا دے میاں میرے رسول دسیا جی حضور دسیا کہ ماؤنی کتنی شان ہے کتنا مقام ہے رضائی نہیں ماں جی سکی ماں نہیں تو شان ہی وڈی نا
रजाई क्योंकि तेरे मेरे नबी पाक दी अपनी मां ते बचपन विच विसाल हो गया। कमली वाले अजे दुनिया ते आए नहीं, चंद मां कबल वालिद दा विसाल हो गया जनाबी अब्दुल्ला दा। फिर दुनिया ते आए 6 साल दी उम्र मदीना पाक दा सफर वापसी विच वालदा दा भी विसाल हो गया। अल्लाह अकबर 8-9 साल दे करीब हो गए, दादे दा भी विसाल हो गया। नबी पाक दी रजाई वाली मां में मेरे नबी ने इज्जत करके दस दिता, ओ लोगो मां दा कितना वड्डा मकाम है। मदीना पाक दा शहर, अगली गल सुनो, मदीना पाक दा शहर एक माई दा विसाल हो गया। मेरे नबी ने फरमा बीबीओ जदों मां नू गुसल दियो, कफन पहनाओ ते कफन दे नाल नाल मैं मुहम्मद दी कमीज भी पवा देवियो। अज तको असी हाजियां देने उमरे आलियां ए कपड़ा जी भगो के आने जमजम नाल, या आप उथे इहराम जेड़ा बनने घेनाने ये संभाल के रखियो, मरसा कफन नाल पावियो। उस माई ने शान ना अंदाजा करो जिसा रसूल अपनी कमीज पे देने। अल्लाह अकबर, आखो सुभान अल्लाह। वो कैडी शाना वाली मां में जिसा कमली वाले अपनी कमीज पूरी दी या कमीज ना कुछ हिस्सा देता, टुकड़ा देता। नबी करीम रऊफुर रहीम ने आप जनाजा पढ़ाया, कमली वाले फारिग होए, जन्नतुल बकी कब्रिस्तान विच लेके आए। कमली वाले ने फरमाया गुलामो ठहर जाओ, मेरी मां नू कब्र विच लेटाण तो पहला इदी कब्र विच मैं मुहम्मद आप लेटांगा। हुजूर उतरे जी कब्र विच, रहमते दो आलम ने फरमाया कब्र और कुशादा करो। रसूलुल्लाह फिर उतरे, फरमाया और खुली करो। फिर उतरे, 3 बारी अमल फरमा। नबी करीम ने 3 बारी अमल तो बाद फरमाया लाओ मेरी मां नू। कमली वाले ने मां नू कब्र विच उतारिया, मट्टी पाई, दुआ करके चले। गुलामा ने अर्ज की सोनिया बड़ा एहसान कीता ने मरन वाली ते। मेरे नबी ने फरमाया गुलामो सुनो, मैं मरन वाली ते एहसान नहीं कीता, बल्कि मैं ते इदे एहसाना दा बदला पिया देंदा सा। सुनो सुनो, मेरे नबी ने फरमाया लोगों मरन वाली मेरी सकी मां नहीं, मेरी रजाई वाली मां भी नहीं, ये अब्दुल मुत्तलिब दी नूए, अबू तालिब दी बीवी है, हजरत मौला अली पाक दी मां में रिश्ते विच मेरी चाची लगदी है। इदा ना हजरत फातिमा बिन्त असद रदी अल्लाह ताला अन्हा वे। ओ लोगो जदों मैं मक्की विच ऐलाने नबुवत कीता, मेरी अपनी मां नहीं सी, मेरी दादी नहीं सी। लोगां ने मैनू जादूगर किया, दीवाना किया, वट्टे मारे, मेरे ते कूड़ा किरकट छुटिया, मैनू गालां दित्तियां, मैं दुनिया दा सताया होया। अल्लाह दा रसूल जदों घर मुड़ के आंदा सा, मेरी अपनी मां नहीं सी, ए मेरी चाची मैनू गोद विच लैके कहंदी सी ओ मेरे सोने मुहम्मद घबरा नहीं, अज तेरी मां होंदी तेरे दुख दर्द वंडदी, तेरी दादी होंदी दुख दर्द वंडदी। ओ मेरिया सुनिया मैं तेरी मां ते नहीं, पर सुनिया गम ना कर, सारी दुनिया तेरी मुखालिफ हो जाए, पर मैं फातिमा बिनती असद तेरे नाल। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि ए मेरी चाची, ओ मुश्किल जेड़ा टाइम है उस वक्त इस चाची नहीं मां बन के मां पालिया, मेरे नाल मुहब्बत की, मां माऊ नी कमी ने एहसास नहीं होने देता। अज जो कुछ मैं कीता, मैं इसते एहसान नहीं कीता, बल्कि इसने एहसाना ना बदला देता। मेरे नबी पाक ने दसिया, पर लोगो दोस्तों करिए की, क्योंकि मियां साहब फरमांद ने बाप मरे सर नंगा होवे ते भिरा मरने कंड खाली, मामा बाजी मोहम्मद बख्शा कौन करे रखवाली। मेरे वीरो मैर्ज पिया करने दुखी है दी गल दुखी आ जाने, ते सुखिए नू की खबरां, ओ मां प्यो जिना दे मौत ने मारे, ओ तक तक रोंदे ने कब्रां, ते भाई भाइयां दे दुश्मन वेखे,
تے بھائی بھائیاں دیاں باواں باپ سرے دا تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاں۔ نبی کریم دا دربار ایک عورت آ گئی، کہندی ہے کملی والیا میرا خامد بڑا ڈاڈا بیمار ہے۔ سن سو بھائی، خامد ڈاڈا بیمار ہے، نہ موت آندی ہے نہ زندگی ملدی ہے، شفا ملدی ہے۔ کملی والیا مہربانی کرو، دعا کرو اللہ انہوں شفا دے وے۔ عورت چلی گئی، میرے نبی نے فرمایا غلاموں فلاں صحابی بیمار ہے، دی ماں نو بلا کے لیاؤ۔ غلامہ نے ماں نو بلا کے لے آندا۔ میرے نبی نے فرمایا بی بی پتہ چلے تو پتر تے ناراض ہے۔ انہیں کیا کملی والیا بے شک ناراض ہاں۔ میرے نبی نے فرمایا پتر نو معاف نہیں کر سکدی، کہندی ہے سونے اے تے دنیا میں تے قیامت نو بھی پتر نو معاف نہیں کراں گی۔ کملی والے آئے نے میرا دل دکھائے، مینوں برا بھلا کیا ہے، مینوں اوکھا پا لیا، مینوں بڑی مشکل جوان کیتا۔ سردیاں دا موسم اے بستر تے پیشاب کرے، میں ماں سانا میں آپ پیشاب تے لیٹ جاواں، انہوں خشکی تے پا دیواں۔ کملی والے آ میں بڑیاں محنتاں کیتیاں، میں دے پیشاب دھوئے، میں آپ بھکھی رہی، انہوں کھلاؤندی رہیاں۔ کملی والے نے میرا دل دکھائے۔ میرے نبی نے فرمایا غلاموں لکڑیاں کٹھیاں کرو، اگ جلاؤ، میں اعلان پیا کرنے جدے تے ماں راضی نہیں ادے تے اللہ تے ادا رسول بھی راضی نہیں۔ اللہ اکبر سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا ادے تے اللہ تے ادا رسول بھی راضی نہیں جدے تے ماں راضی نہیں۔ کملی والے آقا نے فرمایا لکڑیاں کٹھیاں کرو، اگ لاؤ، انہوں جلا دیو، اے اس طرح نہیں مرے گا۔ اللہ اکبر جدو ماں نو پتہ چلیا او میرے ویرو اے ماں دا جگرا تے دل لے، دوڑی دوڑی کملی والے کو لائی۔ سونیا میں ماں کملی والے اے تے پترے نا ادا دل پتھر ہو سکتا ہے پر میں ماں کملی والے انہیں دل بڑا دکھایا ہے پر میں جگرا کتھوں لے آواں۔ اپنی اکھاں دے سامنے پتر نو جلدیاں ویکھیاں۔ کملی والے میں ماں پاویں پتر پتھر دل لے پر میں آپ نو گواہ بنا کے بھی کہنی ہاں کملی والے میں راضی ہاں، تسی بھی راضی ہو جاؤ، اللہ بھی راضی ہو جاوے۔ میں معاف کیتا، حدیث پاک ہے جی، ماؤ معاف کیتا تے اللہ پاک اساں کلمہ نصیب کیتا۔ حضور نے فرمایا اگر آج اساں ماں معاف نہ کریا تے اس دنیا تو مرتد ہو کے ونجیا، مسلمان نہ مریا۔ معلوم ہویا اللہ اس بندے نیاں نمازاں روزے حج زکاتاں قبول نہیں کرنا ہے۔ انہاں بزرگاں نے بھی خدمت کر سو بھائی، بزرگ آدمی نے خوشبو نے انتظام کر رہے ہیں۔ فرمایا اللہ اس نے نمازاں، اس نے روزے، اس نے حج، اس نے زکات نہیں قبول کرنا جڑا شخص اپنے ماؤ پیو نہ بے ادب ہے، والدین نہ بے ادب ہے۔ بھائیو میرے بزرگوں، میری ماں اور بہنوں، میری آپ کے گزارش ہے اگر ماں باپ جونے تو انہوں نے قدر کر سو، عزت کر سو۔ غلامہ نے عرض کی تھی کملی والے اولاد کس طرح ماں باپ دی عزت کرے، کس طرح انہاں دا خیال کرے، انہاں دی خدمت کرے۔ میرے نبی نے فرمایا اس طرح کرو جویں بچپن وچوں تہاڈی کردے ہوندے سن۔ تسی محتاج ہو، نہ کھاونے نے قابل ہو، نہ پیونے نے، نہ پاونے نے، کوئی شے تہاڈے اختیار وچ نہیں۔ اگر ان وڈے تہاڈے نہ کرنا، فرمایا انہاں تہاڈی خدمت کیتی، تہاڈی پرورش کیتی نے، ہن ان ضعیف ہو گئے، خبردار انہاں نال اوہی سلوک کرے ہو جڑا بچپن وچ ان تہاڈے نال کرنے ہے۔ تکو جی میں عرض کیتا کہ حضور نے فرمایا کہ ماں باپ کافر بھی ہو گئے، تکو جی اس تو وڈی کیڑی گل ہے؟ اللہ پہ نا مینڈے دشمن ہو گئے، مینڈے جس مالک پیدا کیتا آخنا مینڈے تا دشمن ہو گئے۔ ہن انہاں تے مینڈا اپنا معاملہ کہ میں انہاں نے انجام کے کرنا، لیکن بظاہر تواڈے کفیلن تساں انہاں جمیا، انہاں تواڈی پرورش کیتی، لہذا تسی انہاں نے عزت کریا۔ اللہ
آکھو سبحان اللہ. تکو جی کتنی کیر اور کتنی احتیاط نہ حکم ہے. تسی انہاں نے عزت کریو, تسی عزت کر سو تو میں تساں اس نہ اجر دے ساں. لہذا انہاں نہ جڑا عمل ہے انہاں ماں آپ جواب دینا, انہاں نہ تے میرا مسئلہ تواڈے والدین ہیں. تسی انہاں نے آخنے تے کفر نہ کریو, گناہ نہ کریو, ان تو آکھا نہیں گناہ کرو, یہ انہاں نے گل نہ منیو. لیکن اگر انہاں نے ذاتی کوئی ضرورت ہوئے تو ساں ضرور پورا کریو اور انہاں دی بے ادبی نہ کریو. میرے ویرو دسو نا اللہ اکبر سبحان اللہ. ایک کون پیا کہندے یو تیرا میرا رب کائنات والی جہانا دا مالک پیا کہندے جڑا فرماندے میری محبوبہ کہہ دینا میریاں بندیاں تے اپنے غلاماں نو او لوگو میں تنوں ماں باپ دے متعلق کتنی احتیاط پیا درسناواں. نبی پاک دی بارگاہ وچ غلام نے عرض کیتی سونیا اللہ تے دے رسول تو بعد میرے اُتے سب تو زیادہ حق کس دے؟ میرے نبی نے فرمایا تیری ماں دا. انہیں عرض کیتی سونیا اس تو بعد فرمایا تیری ماں دا. کملی والیا اس کولوں بعد فرمایا تیری ماں دا. چوتھی باری انہیں سوال کیتا میرے نبی نے فرمایا تیرے باپ دا. ترے واری حق اللہ رسول تو بعد رسول اللہ نے ماں نہ دسیا جی تینڈی ماؤ نہ تینڈے ہوتے حق ہے, تینڈی ماؤ نہ تینڈے ہوتے حق ہے. میرے نبی نے فرمایا کملی والے نے فرمایا تیری ماں دا تیرے ہوتے حق ہے. وہ ایک ماؤ دے متعلق اللہ پہ دسنا ہے کتنی شانہ والی کہتے مقام والی. آؤ نہ ہن اگلی گل سنیو میرے ویرو, اللہ دے گھر وچ بیٹھی ہو بحیثیت مسلمان بیٹھی ہو, کملی والے دے غلام بیٹھی ہو. میرے نبی نے فرمایا لوگو جڑا رب ماں باپ دی عزت دے متعلق بھی کہندے وہی رب پیا کہندے او لوگو ایک ماں دا اپنی اولاد نال کتنا پیار ہے. اگر ایو جیاں تواڈیاں 70 ماواں بھی ایک پاسے ہو جان پر اللہ جڑا ہے اپنے بندے نو 70 ماواں تو بھی زیادہ پیار کردا ہے. اللہ اکبر. اے تکو جی اللہ پاک جڑا وہ تا اس نی ذات اس تے قادر ہے نا, اللہ نی ذات قادر ہے. لیکن علماء لکھنے شریعت لکھنی ماں نی جڑی ذات ہے اس وچ اللہ اپنیاں کچھ صفتاں پائیاں. ماں نی ذات وچ اللہ اپنیاں صفتاں پائیاں. اسی وجہ تو دنیا نے ہر رشتے وچ بناوٹ تے ملاوٹ ہے لیکن ماؤ نے رشتے وچ کوئی بناوٹ تے ملاوٹ نہیں. او سچا تے سچا پیار کرنی اپنی اولاد نال. اسے وجہ تو پیا کہنے ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے ایتی اوئی جاندہ ہے ماں جدی موئی ہے. پر بھائیو سکیاں پتیاں ہرا نہیں ہونا انہاں ہریاں بھی سک جانا مویاں بندیاں مڑ نہیں آنا انہاں جوندیاں بھی ٹر جانا. اور دشمن مرے تے خوشی نہ کریے کیونکہ سجنا بھی مر جانا. دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا. اور تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی ماں پیو باجی محمد بخشا اج لگی پیا حویلی. میرے عزیز محمد نعمان اور فلالینا باپ زندہ والد موجود ہے, بھائی ربانی صاحب ہے بیٹھے, یعنی سرے نہ تاج ہے لیکن او رحمت والا جال دنیا تو چلا گیا. اسی تے عام لوگ ہیں نا گناہگار ہاں بہت پرلے درجے نے ساڑا تا حال ہی کوئی نہیں نا, لیکن اس شخصیت وال تکو اس شخصیت والا. حضرت موسیٰ کلیم اللہ نال کلام کرن جا رہے نے, اگے بھی جاندے سن پر ایک مقام ایسا آ گیا کو تور پہاڑی تو قدرت دی آواز آئی موسیٰ ذرا سنبھل کیا ہوش نہ لا. عرض کیتی مولا پہلے بھی آندا سا پر اے گل کدے نہیں ہو کئی. قدرت دی آواز آئی موسیٰ پہلے تو آندا سے پیچھے دعاواں والی موجود ہوندی سی. اج ماں کوئی نہیں آن اج اپنے زورے تے پیانا پیچھے زور مک گئی. پیچھے اے موسیٰ پہلے تو آندا سے
تو میرا نبی ہے مینوں لحاظ ہے پر تیری ماواں دی دعاواں دا بھی بڑا لحاظ ہوندا سی میرے بھائیو میرے بھائی ربانی صاحب دی زوجہ دے سال ثواب واسطے آن والیو بھائی سلیم صاحب بھائی صابر صاحب بھائی قیوم صاحب نال دکھ درد منان والیو انہاں دی ہمشیرہ دے سال ثواب تے آن والیو میری عزیز بچے محمد نمان نال پیار کرن والیو دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ معلوم ہویا پتر بھاویں نبی کیوں نہ ہوئے پر ماما دی دعا دا اللہ نو بڑا لحاظ ہوندا ہوئے بیٹا پیغمبر بھی ہوئے تو اس نی ماؤنی دعا اس واسطے اللہ نے ہاں بڑا مقام رکھنی بہو مقام رکھنی میرے دوستو تکو میں کتنیاں دعاواں دینے کتنیاں دعاواں دینے کتنیاں دعاواں دینے پر میں دعاواں دے سا میرے نال کوئی نیکی کرسو میں توڑے نال چنگا کرسا مولوی صاحب بڑی مہربانی بڑی نوازش اللہ تنوں آباد رکھے میں کہاں گا راجہ صاحب چودھری صاحب بڑی مہربانی پتہ نہیں دعا وچ خلوص ہے یا نہیں زبانی جملے بولے جا رہے ہیں خدا دی قسم ہے ایک کائنات وچ واحد رشتہ وے ہائے پیو نوں بھی کچھ نہ دئیے او بھی برا بھلا کہندا ہے مارتے پیٹ کردا ہے پر میرے بھائیو ماں ایو جیا کائنات وچ رشتہ نے او ہر روز پتر گھر مڑ کے آوندا ہے بے روزگار آوے بے ایمان چورے زمانے دا لوفر لفنگا ہے پورا محلہ انہوں برا کہندے اللہ اکبر ماں نوں پتہ ہے کہ کئی مہینے ہو گئے نے کچھ بھی نہیں پیا دیندا پھر بھی سویرے گھروں نکل دے تے ماں دا اتنا کہنا بھی بہت سارا ہوندے جاوے میرے پترا اللہ خیر کری اتنا بچیاں آنکھ سونا جا پترا اللہ تتیوار نہ لائی اللہ ستے خیرہ کری اللہ کامیابی دیوی کوئی جملہ بھی ماں پتر نے حق وچ بولی اس وچ لالچ نہیں ہونی او بالکل سچا تے سچا دعا ہونی خیر اے ماں نی فطرت ہے کیوں کہ اللہ تعالیٰ اپنی صفت رکھی ماؤنی ذات وچ کیونکہ اے بالکل بے غرض تے بے لحاظ رشتہ ہونا اس وچ کوئی بہنوں نے رشتے لالچ براؤ نے سنگیے نے کچھ دیسی تاں نہیں تے ناراضگی لیکن اے ماؤنا کوئی بہت سنگ دلی ماں ہوئے تاں ساریاں ایک جگہ بھی نہیں ہونی ہے ایسے بھی نکل بھی پونے لیکن میں اکثریت اور مجالٹی نہیں عرض پہ کرنا کہ اللہ پاک اپنی صفت ماؤنی ذات وچ رکھی ماؤنی ذات وچ اللہ نے اپنی صفت رکھی ہے میرے دوستو توجہ کریو غور کریو میں عرض پہ کرنا ہے جنہ دیاں ماواں جیوندیاں نے جنہ دے باپ جیندے نے قدر کریو جنہ دے چلے گئے نے میرے نبی نے فرمایا 5 وقت دی نماز پڑھو اگر اللہ نے توفیق دیتی نے اجتماعی دعا کرو نہیں تے 5 وقت دی نماز پڑھو گے اللہ دی بندگی بھی ہو جائے گی نالے اللہ اکبر سبحان اللہ نماز دے اختتام وچ دعا بھی ہو جائے گی رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ یا مالک یا کریم ماں نماز قائم کرنے نہیں توفیق دے اے اللہ میری بخشش فرما یا اللہ مومنین مومنات مسلمین مسلمات نہیں بخشش فرما اے اللہ انہاں ساریاں نے نال میرے والدین نے بھی بخشش فرما جس دن تو حساب لویں اس دن واسطے تکو جی دعاواں بندہ کرنا اس مالک نی بارگاہ وچ التجاواں کرنا گڑے او زاری کرنا کہ اے اللہ تو میرے بھی گناہ معاف کر مومنین نے بھی اور میرے والدین نے بھی گناہ معاف فرما اللہ نی بندگی بھی ہو گئی اور ہر نماز وچ والدین نی بخشش نی دعا بھی ہو گئی کیونکہ نماز مغرب نہ وقت قریب ہے میں چاہنا ختم دعا سارا سلسلہ کلوز ہو جائے اللہ تعالیٰ نے حضور اسی دعا گواں کہ مالک الملک ساڑی حاضری قبول فرمائے نبی علیہ السلام نے سچی محبت نصیب فرمائے اور میں آخر وچ یہ بھی گزارش کرساں اے دیکھ رہے ہو ایک بندہ تقریر کرنا 200-300 بندہ 500,000 سننا لیکن یہ جڑی ویڈیو نہیں اس نے ذریعے ہزارہ لوگ سننے کئی مقام تک اور خصوصاً آج نہ سون جڑا ساڑھے بھائی محترم محمد مقصود صاحب انہاں اہتمام کیتا اور اے نصیریہ میریہ
میری یہ ساؤنڈ جڑا اس نا پیغام بڑے دور دور تک لوگوں تک پہنچنا سی ڈی نے ذریعے ایک تہوے کہ اس پروگرام نی بالکل تیار جڑی سی ڈی اسی وقت تساں بالکل پروگرام تو فوراً بعد مل سکنی بالکل تیار پیاں جنہ قاری شہد صاحب نے نعت سننی ہوئے تقریر سننا ہوئے خطاب اور جتنا پروگرام اول تا آخر ہویا بھائی مقصود صاحب کو تساں سیڈیاں مل سکنیاں اور آپ نی والدہ واسطے بھی آخر وچ دعا کرنی کہ اللہ تعالیٰ انہاں جنت نصیب فرمائے انہاں نی والدہ بھی اس دنیا تو چلیاں گئیاں اللہ تعالیٰ ساریاں عزت نصیب فرمائے وڈیاں مہراں والیاں سایاں تے رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ مولا جی 80 لاکھی گناہی ڈبے تے تو ستار قدیمی تو مالکی اسی بندے تیرے تے تیری صفت رحیمی اللہ تعالیٰ میری اور اپنی حاضری قبول فرمائے خدا تعالیٰ ساڑی مرحومہ کیونکہ مردانہ 40 پروگرام ہے اس خواتین بھی لیکن اس تو پہلے اسپیشل طور تے مرحومہ مغفورہ بھائی ربانی صاحب نی زوجہ ساڑی اس ادارے اس علاقے نی جڑی انجمن نے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے نا پاک دے خواتینی جڑی انجمن نے ماہانہ محفل میلاد بھی ہونی اس نے کیونکہ آپ ممبر بھی ہیں باقاعدہ طور تے لہذا پچھلے پروگرام باقاعدہ خواتین نا ایک پروگرام ہویا جڑا اس مرحومہ نے نا کیتا گیا اور دعا کی تھی گئی اسپیشل آج پھر خواتین اور مرد تشریف لے آئیں اللہ تعالیٰ سبنیاں دعاواں قبول کرے میں آخر وچ پھر جناب اپنا بھائی ربانی نی طرفوں بچے نعمان نی طرفوں بھائی سلیم نی طرفوں صابر نی طرفوں اور قیوم نی طرفوں اور بھائی افریدی نی طرفوں جتنے بھی تسی مہمان دور تو آئے ہو قریب تو میں توڑا شکریہ ادا کرنا بڑی توڑی مہربانی کہ تسی ساڑے نہ براہمہ نے دکھ درد شریک ہوئے اللہ تعالیٰ سب نو عزت نصیب فرمائے دعا تو بعد انشاءاللہ تعالیٰ اگر وقت ہو جاتا نماز تو پہلے ہی نہیں تو بعد بار اس طرف لان وچ جڑے مردن انہاں واسطے جڑے مہمان بارو آئے ہو برادری آلے انہاں واسطے کھانے نے انتظام ہے خواتین واسطے اوپرلی گیلی وچ کھانے نے انتظام ہے سارے دوست لنگر بھی کھا کے ویسو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین